نبی جد الانبیاء جناب حضرت ابراہیم علیہ السلام آپ دا زندگی دی احوال دے حوالے دے نال ایک دو گلاں کرانگے انشاءاللہ مکمل تفصیل دے نال تے بیان کریے تے کدی بھی انسان نہیں کر سکتا اللہ دے پیغمبر دی زندگی دے ایک پہلو بیان کرنا بہت مشکل ہے پوری زندگی دی حوالے دے نال بیان کرنا جتے تکر میرے مالک نو منظور ہویا انشاءاللہ بیان کرانگے اللہ رب العزت نے آپ دا ذکر و خیر قرآن مجید اندر بھی فرمایا اور آپ دی زندگی دا مطالعہ کیتا جائے آپ دی بہت ساری زندگی مصطفیٰ کریم علیہ السلام دے نال ملدی جلدی جو ظلم و ستم جو ظلم دے پہاڑ اللہ دے محبوب دے ڈھائے جا رہے نے جناب سرکار دی ذات دے ظلم و ستم کیتے گئے انہاں ملدے جلدے جناب حضرت ابراہیم علیہ السلام تے بھی کیتے گئے اور یاد رکھنا حضرت ابراہیم علیہ السلام دے دور دے اندر ایک نمرود سی اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دے دور مبارک دے اندر مکہ دی زندگی دے اندر بہت سارے فرعون نمرود نظر آئے حضرت موسیٰ کلیم اللہ دی زندگی مبارک دے اندر دور مبارک دے اندر ایک فرعون سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بہت سارے فرعون سی جدو اسلام دشمن اسلام نو مٹان والے بتہ دی پوجا کرنے والے بتہ نو خدا منن والے اسی طریقے دے نال حضرت ابراہیم علیہ السلام دا دور دیکھ لو آپ دا بھی دور دے اندر یہ ہوئی حوال سی کہ جس وقت نمرود نو پتہ لگ گیا کہ ہر پاسے میری بادشاہی ہے میری بادشاہی نو کوئی ختم نہیں کر سکتا میں دا حیات رہن والا ماں اور پوری روح زمین تے میری بادشاہی ہے اندر غرور آیا تکبر آیا بے ایمان نے خدائی دا دعویٰ کر چھڑیا روح زمین تے اس وقت اللہ کہن والا نظر نہیں ہوندا سی رب نو رب کہن والا دنیا تے نہیں سی سارے نمرود دی پوجا کرنے والے نمرود نے خدائی دا دعویٰ کیتا لوگاں انہاں دی پوجا کرنی شروع کر دیتی لوگ انہوں سجدے کرتے سی حتیٰ کہ وقت گزردا رہا اللہ رب العزت نے اپنے پیارے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نو دنیا دے بھیجن دا ارادہ فرمایا جس وقت ارادہ فرمایا نمرود اپنی سلطنت دے اندر اپنے محل دے اندر آرام کر رہے ہیں آرام کرنے ہویا خواب دیکھیا خواب دے اندر کی دیکھتا کہ آسمان تو ایک ستارہ طلوع ہویا ہے جڑا انہاں دی جھولی دے اندر آن کے گرے ہے بڑا پریشان ہویا کی تعبیر ہے ایک خواب میں دیکھیں دا کی حل نکلے گئے کی تعبیر خواب دی وہ سب جتے پہلے چلتا ہے صحیح سی ان دی کی تعبیر ان دا کوئی پتہ تا لگے انہیں اپنے نجومیاں نو اپنے جتنے بھی حواریوں نے رکھے ہوئے سی انہوں نے بلا کے ساری انہوں گل بات دسی کہ میں اس طرح خواب دیکھی ہے نمرود نو کہنے لگے نمرود تیری بادشاہی دے اندر ایک ایسا بچہ جنم لین والا کہ جڑا تیری بادشاہی دے ٹکڑے ٹکڑے کر کے رکھ دے گا جدو نمرود نے گل سنی تے بڑا پریشان ہویا انہیں کہا پھر اے دسو وہ بچہ اپنی ماں دے شکم وچ تشریف لے کے آ گیا یا اجے باپ دی
اللہ اکبر کبیرہ. جس وقت یہ گل کی تھی نا تو نمرود نے گل پوچھی، نجومیہ نے دسیا، انہیں کہا نہیں ہجے تک اپنے باپ دی نطخے دے اندر یہ ہو، ہجے ماں دے شکم دے اندر نہیں آیا. انہیں کی کیتا، اعلان کر دیتا آج تو بعد کوئی میاں بیوی اپنے خامن دے قریب نہ ہوئے. ہر پاس اعلان ہو گیا جس میرے حکم دی نافرمانی کی تھی انہوں قتل کر دیتا جائے گا، انہوں مار دیتا جائے گا. اے ہر پاس اعلان ہو گئے، قانون لاگو ہو گیا. ایک رات ہی گزری ہے تو نجومیاں نے صبح دوڑا لگ گئیاں. دوڑتے ہوئے نمرود دی بارگاہ چاہے، نمرود دربار میں حاضر ہو گئے. کہنے لگے تو قانون باس کیتا ہے، تو کیا کہ کوئی لاگے نہ جائے. او بچہ اپنی ماں دے شکم وچ تشریف لے کے آ گیا دے. او بچہ اپنی ماں دے شکم دے اندر آ چکیا ہے. اللہ اکبر کبیرہ. انہیں اعلان کر دیتا پھر جڑا اس سال جڑے بچے پیدا ہونگے نا وہ ہر بچے نو قتل کیتا جائے، اس بچے نو قتل کر دیتا جائے. کتابہ دے اندر آندہ کم و پیش انہیں 70 تو 72 ہزار بچہ قتل کروایا. اس بعد قتل کروندہ رہا. پھر جنہوں رب بچائے انہوں کون مار سکتا، جنہوں رب بھیجی انہوں کون مار سکتا، جنہوں رکھن دا رادہ رب رکھ دا ہوئے اندھا کوئی وال بھی بنگا کر سکتا. اللہ اکبر کبیرہ. ان نمرود نے بہت ظلم و ستم کیتے، ظلم دے پہاڑ ڈھا دیتے، کوئی بچہ زندہ نہ رہن دیتا. ایسا خوف دل وچ پیدا ہو گیا، ایسا ڈر پیدا ہو گیا کہ انہوں نے ختم کیتا جائے، انہوں نے مار دیتا جائے. جے کوئی بچہ جنم لے کے آ گیا میری بادشاہی دے اندر اتنی وڈی سلطنت نہ ٹکر ایک بچہ لے گا. پتہ لگیا جدو دل وچ ایمان ہوئے، سینے وچ ایمان دی دولت موجود ہوئے، پھر ریاست جتنی مرضی وڈی ہوئے، دل وچ اگر خدا دا خوف ہوئے کہ دین اور اسلام دی محبت دل وچ ہوئے، پھر ریاستہ نہیں ویکھیاں جاندیاں. پھر دل وچ جو ایمان ہے وہ ایمان دی طاقت لے کے بندہ میدان وچ نکلے آئے تے پھر ریاستہ آ جان پاویں دنیا مل کے آ جائے، کوئی وال بھی بنگا نہیں کر سکتا. ہاں دل وچ ایمان دی دولت ہونی چاہیے، ایمان ہوئے صحیح انشاءاللہ کوئی تہاڈا وال بھی بنگا نہیں کر سکتا. حضرت ابراہیم علیہ السلام نے آپ دی والدہ نے والد نو پتہ لگیا، انہوں نے ایک غار تیار کی تھی، پہاڑا میں اندر غار تیار کی تھی. اور حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ کئی بیبیاں دے وچ بیٹھا رہنا، لوگاں کو آنا جانا، بیبیاں دے نال ملاقاتاں ہونیاں، پر کوئی اج تک بیبی نے ججمنٹ نہیں کر سکی، کوئی یہ نہیں ویکھ سکی کہ انہوں بچہ بھی ہونے والا، بچے کی پیدائش ہونے والی. یہ رب دا قانون ہے، پتہ لگ جاندہ ہے. پر الخیر حضرت ابراہیم علیہ السلام دی والدہ دے کول اگر جنیاں بھی بیبیاں بیٹھ دیاں رہیاں نے اج تک ججمنٹ نہیں کر سکیاں کہ اے بچہ ہونے والا ہے، بچے کی پیدائش ہونے والی ہے. نا یہ رب نے راز رکھیا، رب نے بھیجن دا جدو ارادہ جو فرما لیا. اللہ اکبر کبیرہ. جدو ولادت دا وقت آیا نا حضرت ابراہیم علیہ السلام دی اماں جان چلدیاں اس غار دے دروازے دے چلیاں گئیاں، غار اندر چلیاں گئیاں. جدو غار دے اندر گئیاں اس وقت کی ہویا، بچے دی حضرت ابراہیم علیہ السلام دی ولادت دے بعد سعادت اس غار دے اندر کچھ لکھتے ہیں گھر دے اندر ہوئی. پھر والدہ انہوں نے اتنے غار وچ لے گئی، کچھ کہنے نے غار دے اندر ہوئی. الخیر غار دے اندر آپ دی ولادت دے بعد سعادت ہوئی. ولادت ہونے تو بعد ماں نے بچے دے نال پیار کیتا. بچہ بھی کوئی عام نہیں، جد الانبیاء نبیاں دا دادا، جنہ دی پشت وچوں، جنہ دی نسل وچوں کم و بیش 70,000 یا 40,000 یا 70,000 اللہ دا نبی تشریف لے کے آئے. عام دے آندے ہی رہنے نا، عام دی کیا بات کوئی پتہ ہی کو نہیں نا. یہ صرف اور صرف وہ جڑے جنہ دے اللہ نے سر دیتے نبوت تاج رکھ کے بھیجاؤ، کم و بیش 40,000 یا 70,000 اللہ دا نبی دنیا دیا ہے.
واسطے جد الانبیاء بھی کیا جاتا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ دے پیارے نبی دنیا دے تشریف لے کے آ گئے۔ ہن تو پتہ جب ولادت ہو جائے تو ماں تکلیف بھی ہوندی ہے، پریشانیاں، پر اللہ دے نبی دی والدہ نو ذرا بھی تکلیف نہیں ہوئی، محسوس نہیں ہویا، کوئی ججمنٹ نہیں کر سکتا۔ حتیٰ کہ والدہ نے بڑا پیار کیتا کہ نبی دی ہوئے تے نبوت دا تاج بھی سر تے ہوئے اور متھے دے اندر نور مصطفیٰ بھی چمکدا ہوئے، لٹا ماردا ہوئے، تے پھر کیا بات ہے اس نبوت والے نبی دی ہے، کیا بات ہے۔ اللہ اکبر کبیرہ، ماں نے بڑا پیار کیتا اور ماں نے سوچا اگر بچے نو میں نال لے کے گئی تھی محلے دے وچ پنڈ دے اندر جس جگہ دے میرے دیے لوگوں نو پتہ لگ جائے گا تے لوگ میرے بچے نو مار دیں گے۔ نمرود دے سپاہی بازاراں دے اندر کتیاں دی طرح پھر رہے نے، بچیاں نو قتل کر رہے نے، تے میں اپنے بچے نو بچا لاواں۔ ماں نے حوصلہ رکھیا، دل دے پتھر رکھ دے ہویا غار دے اندر اللہ دے نبی نو چھڑیا، دودھ پلایا، دودھ پلاؤں تو بعد آپ نے کپڑے دے اندر انہوں نے گلیٹیا گلیٹ کے ماں غار دے اندر چھڑ کے جا رہی اور باہر آئی تو غار کو دروازہ دیکھیا کہ کوئی بھی کوئی جانور نہ آ جائے، انہوں نے میرے بچے نو نقصان پہنچا جائے، کہ کیوں نہ ہوئے میں ایک غار دا دروازہ ہی بند کر دوں۔ اللہ اکبر کبیرہ، جس وقت گل ہوئی حضرت ابراہیم خلیل اللہ دی والدہ نے کی کیتا، غار دا دروازہ بند کرنے واسطے انہیں پتھراں دا انتظام کیتا، پتھر لے کے آگے دروازہ بند کیتا، جڑا غار دا دروازہ بند کر دیتا گیا۔ بند کرن تو بعد کی ہویا، والدہ گھر نو ٹر گئی ہے، یاد پیچھے پتر دیے میرے بچے نو کوئی جانور نقصان نہ پہنچا دے، میرے بچے دا کوئی نقصان نہیں ہو جائے، نمی جیوں مارے حجے تے بچہ ایک رات دا ٹائم گزرے آئے۔ اللہ اکبر کبیرہ، اے ماں چلی گئی ہے گھر دے اندر، جدو سارا دن کم کاج کرن تو بعد سارا دن گزر گیا وے، اگلے دن ماں چلنی ہوئی پنڈ دے اندروں بڑے آرام دے نال، محلے دے اندروں بڑے آرام دے نال گزری۔ لوگ میرے چلن تے بھی شک نہ کر لین، لوگ ججمنٹ نہ کر لین، انہوں نے کی کتا بڑے آرام دے نال چلدی جا رہی ہے، چلدی جا رہی ہے۔ جدو اس غار دے اندر آئی، غار دے کول دوڑ کے جدو پہنچن تو بعد کی دیکھے آیا، او جڑی غار دا جڑا دروازہ پتھر بھی ہٹے نے، اگے جڑے پتھر لائے نے او بھی سائڈ دے ہو چکے نے۔ ماں دے دل نو ہاتھ پہ گیا، میرے بچے نو کوئی نقصان نہ پہنچ گیا ہوگے، لگ جائے میرے بچے نو کوئی جانور کھا گئے نے، اوتھے جانوراں دے نشان بھی لگے نے، پیراں دے نشان بھی لگے نے۔ جس وقت ماں نے دیکھا بڑی حیران ہو گئی، پریشان ہو گئی، ایک نہ ایک بچہ سی کی بنیا ہوں، میں اپنی گود کے اندر لکا کے بچے نو گھر لے جاندی، اے جانوراں دی عزت وچ میرا بچہ آ گیا ہوئے گا۔ کتنیاں تکلیفاں میرے بچے نے برداشت کی ہون گیا۔ ہاتھ میں غیبی جو آواز آئی، اے بی بی گھبرانا، جدو حوالے میرے کر کے گئی ہے، پھر حفاظت کرنے والا کوئی عام نہیں بلکہ میں رب رحمان، میں ہی رب رحمان، جس رب نے اتنے ظلم و ستم دے اندر، اتنے حالات خراب ہونے اندر تیرے بچے نو دنیا دے بھیجن دا ارادہ کر لے آئے، تیرے بچے نو بھیج دیتا ہوئے، تے ایک میں ہو سکنا کوئی جانور تیرے پتر نو نقصان پہنچا جائے۔ نا اے جڑا بھیجے آئے کوئی عام بچہ نہیں، اے او بچہ ہے جڑا نمرود دی بادشاہی دے ٹکڑے کرنے والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اکبر کبیرہ، انہوں بدل لگ گیا، اندر گئی
मां दौड़ के अंदर गई, जाके देखिया अपने बच्चे नूं वेखिया वो बच्चा जेड़ा जानवर भी कोल बैठे ने अल्लाह दे नबी दी ज़ियारत पे करते ने। इदा गिरदा जे बैठे ने जिवें कोई काबे दा तवाफ पिया करदा है, कोई पैरां वल्लों पिया वेखदा है, कोई सिर वल्लों आप नूं वेख रहा है, कोई चेहरे दी ज़ियारत पिया करदा है ते जानवर ने। पर अल्लाह दे नबी दा हया दे अदब पिया कीता जा रहा है, अल्लाह दे नबी नूं देखिया जा रहा है। उस तो बाद जदों आप दी अम्मा जान आईयां उन्हां नूं उठाया जनाबे हज़रत इब्राहिम खलीलुल्लाह नूं की वेखिया मां दसदी है अल्लाह दे नबी जनाबे हज़रत इब्राहिम खलीलुल्लाह आपने अपने अंगूठे मुंह दे अंदर लैने जदों मैं बाहर कढे एक अंगूठे दे अंदरों दुध दी नहर पई चलदी है, दुध पिया चलदा, दूसरे अंगूठे दे अंदरों शहद पिया चलदा है। अंगूठे पे जूसदे ने, पता लग्या कि अंगूठे जूसना भी हज़रत इब्राहिम खलीलुल्लाह दी सुन्नत है। ये आप अंगूठे चुंगाए गए पिए गए, ये अल्लाह दी तरफों हुक्म सी कि जिब्रील अमीन आए आपने अंगूठे पकड़ के मुंह दे अंदर दोवें दाखिल कर गया। फिर अल्लाह ने निजाम फिर एक दे विचों दुध चल रहा है और एक दे विचों शहद पिया चलता है। अल्लाहु अकबर कबीरा। आपने मां ने जब देखा तो ताज्जुब बड़ी हैरान हुई। और हजरत इब्राहिम अलैहिस्सलाम आप दा दुनिया के अंदर जो तशरीफ लैके आए आप इस तरीके लोग 10-15-20 साल जाके इंसान बालग होता पर उन्होंने दा आप की जिंदगी का तर्ज अमल सी कि आप एक दिन के इंज लगते सी जिवें हफ्ते के वेख्या जाता सी इंज लगता जिवें महीने के महीने के जो होए तो इंज लगता सी जिवें साल के हो गए। इस तरीके के नाल आप जिंदगी के अंदर प्रवास करता सी। एक दिन मां के अगे सवाल किया, मां ये तो मैनू दस ना कि मेरा रब कौन है। मेरा बोलो ना सुभान अल्लाह यार, सुभान अल्लाह बनती है। अज सवाल जिस नाम नू जिंदा रखने वास्ते, जिस नाम की हर पासे धुआं अल्लाह ने अपने नबी का इंतजाम किया भेजा कि उन्होंने जिस मकसद वास्ते अल्लाह का नबी आया है आज वो मकसद का पहली सीढ़ी कदम मां नू घरों शुरू की तबलीग। अम्मा दस ना मेरा रब कौन है। मां ने जवाब दिता, मैं कहा पुत्र तेरा रब मैं वां, तेरा रब मैं वां। जदों ये गल की उस तो बाद फिर पूछा मैं ये तो दसना तेरा रब कौन है। जवाब आया बेटा मेरा रब तेरा बाप है। उन्हें आख्या अम्मा मेरे बाप का रब कौन है। उन्हें आख्या नमरूद है, नमरूद का खुदा कौन है। उन मां ने आख्या बच्चिया चुप कर जा, बहुत सवाल न कर। उस वक्त अल्लाह दे नबी दी वालदा ने अल्लाह वल वेख्या, आसमाना वल निगाह उठा के कहने लगी अल्लाह जिन्हों भेजण का इरादा रखिया सी भेज लिया ना। अल्लाहु अकबर कबीरा। मां ने जदों रब नाल गल्लां कीतियां आदमे गैबी जो आवाज आती ओ बीबी जिन्हों भेजण का इरादा असी कर लईए ओनू दुनिया की कोई ताकत मार नहीं सकती, खत्म नहीं कर सकती। अल्लाहु अकबर कबीरा। जनाबे हज़रत इब्राहिम भी आप दी अम्मा जान घर लै गई परवश पा रहे ने। उस तो बाद की होया, उस तो बाद अपने चाचे कोल गए ने तबलीग घरों शुरू की, घर के अंदरों तबलीग शुरू की क्योंकि अल्लाह वालियां दी निशानी होती है जदों तबलीग करनगे अपने घरों शुरू करनगे नहीं होएगा लोगों को तबलीग। घर के हालात अज वेख्या जाए पाकिस्तान अंदर जितने भी पीर फकीर इन्हां दे घरां दा जाके हालात वेख लो, बड़े बेशर्म किस्म के हालात, बड़े खराब हालात नजर आउणगे। इंज लगदा जिवें दीन दी हवा भी इन्हां नूं नहीं लगी। शहजादे भी खराब, पीर साहब दा अपना भी हालात खराब। पर याद रख लेना जिहड़ा अल्लाह वाला होंदा है, अल्लाह नूं मनण वाला होंदा है, जिहड़ा उहदे रसूल नूं मनण वाला होवे तबलीग पहले घरों शुरू करया करदा है। अल्लाह दे नबी जनाबे हजरत इब्राहिम खलीलुल्लाह अपने चाचे कोल गए ने। चाचे नूं कहंदे ने
चाचा ऐ जेड़े खुदा बना के तू बैठा इन्हों मैं नहीं मनदा, इन्हों मैं नहीं मनदा। मेरा रब होवे जिन्हें तेनू भी पैदा कीता, जिन्हें मैनू भी पैदा कीता। अल्लाहु अकबर कबीरा जदों ये गल कीती चाचा कहन लगा ऐ इब्राहीम सुन लै हुण गल करनी है दोबारा ये गल न करी, जे लोगों को पता लग्या तेनू मार देंगे, नमरूद तेनू कतल कर देगा। इस वजह से नाराज तो बाद गल न करी। उन्हें आख्या लाया बच्चा ऐ इब्राहीम बुत लै ला, जाके बाजार के अंदर तकसीम कर, बाजार के अंदर फरोख्त कर गया, इनू बेच के आला। उन्हें पूछा चाचा कीमत की, उन्हें कीमत दसी। उन्हें आख्या चाचा बेचन का तरीका भी तो दसदा जा। चाचे ने तरीका दसिया, इन्नियां खूबियां बयान करी, ये फलां मीन के अंदर खूबी, उन्हें क्या फलां भी खूबी। कल लगा चाचा लैके बाजार के अंदर गए, अल्लाह के नबी ने एक रस्सी लै लई, रस्सी उस बुत के गल के अंदर पा लई, बाजार के अंदर घड़ी सराने, बाजार के अंदर उन्होंने लैके जा रहे हैं। आवाज़ आते अंदर लोगों आ जाओ खुदा लै लो, अज ओ रब लै लो जड़ा अपने उदों मक्खी भी नहीं उड़ा सकता। आना अज ओ रब लै लो जड़ा अपने आप को किसी जुल्म तो बचा नहीं सकता। आज होना अज मैं रब लैके आ गया वा जड़ा अपने आप ये जड़ा कोई जुल्म कर रहा है तो जुल्म अपने आप तो बचा भी नहीं सकता। आज ओ रब लै लो जड़ा चलन दे कद, जड़ा चलन दे बारे भी उनके कुदरत कोई नहीं, जड़ा अपने आप को चला भी नहीं सकता, जड़ा खा भी नहीं सकता, जड़ा पैन भी नहीं सकता, हत्ता कि जड़ा अपने आप को तकलीफ तो भी नहीं बचा सकता। बाजार के अंदर इस तरह वादा लाते ने। इधर आता चाचा जड़ा है ये भी आ गया आजर नामिंदा, ये भी बाजार के अंदर आया, बाजार के अंदर आया ते आन के वेख्या जनाब हजरत इब्राहीम खलीलुल्लाह नूं कि एक ही ब्याह करना बचिया, इतना तो खुदा नहीं विकण वाले, इन्होंने बेचना दे, इन्हों दी खूबियां बयान करना, इन्हों दी शान बयान कर। अल्लाह के नबी जनाब हजरत इब्राहीम खलीलुल्लाह बोले, उन्हें आख्या चाचा और दस की खूबी बयान कराना, वो जड़ा अपने आप को गंदे पानी तो भी ना बचा सके, जड़ा अपने आप तो मक्खी भी ना उड़ा सके, जड़ा अपने आप को ठुड्डे बज रहे हो ठुड्डिया तो भी ना बचा सके, जिन्हें ना जुल्म किए जा रहे हैं घड़ीसिया जा रहे हैं, वो अपने आप को जुल्म तो ना बचा सके। मैं किवें दियां खूबियां बयान करा, मैं किवें दियां शाना बयान करा। हाँ वो खुदा लैके आना जिन्हें अंदर क्वालिटियों में चल भी सकता होवे, लोगों दियां हाजतां भी पूरियां करता होवे, लोगों दियां मुश्किलां भी सुनने वाला होवे। उन्हें आख्या ए बच्चिया इतना तो माल नहीं विकेगा ना, ये तो साड़ी रोटी का बहाना है, ये तो साडा रिज़्क़ दा बहाना है। असीं इन्हां दे जरिए नाले साडे खुदा ने, साडे महबूद ने, इन्हां दी असीं पूजा भी करने, नाले इन्हां दे नाल इन्हां दे जरिए असीं अपना रिज़्क़ कमाने, बच्चियां दा रिज़्क़ कमाने। जिस वक्त गल की जनाब हजरत इब्राहीम खलीलुल्लाह आपने आख्या जो वेख्या आपके चाचे ने वेख्या उन्होंने थोड़ा जहा खराशा भी आया, वो जड़ा रंग पेट किया रंग भी उतर गया, क्योंकि उन्होंने घड़ीस के लैके आए। कह लगा ओ बच्चिया ए खुदा लै जा, इनू लै जा बुत खाने के अंदर, इनू दोबारा तैयार करांगे। ए जड़ा रंग पेट उतर गया इनका रंग पेट दोबारा करांगे, इनकी दोबारा तैयारी करांगे। मैं क्या वाह बे वाह, क्या बात इस खुदा दी भी जिन्हां दी तैयारी भी दोबारा हो रही है। अल्लाह के नबी जो हजरत इब्राहीम खलीलुल्लाह लैके आ रहे हैं अब बाबल शहर है, उस बाबल शहर के अंदरों भी गुजर होया। अल्लाह के नबी आवाज़ा लगाते जा रहे हैं, बाजारां के अंदर आवाज़ा देते जा रहे हैं। वो लोगों किसी ने खुदा लेना है,
تے آکے لے لو میں لے کے بازار دی اندر آ گیا وا خدا لے کے آیا وا کس نے لینا تے لے لو انہی قیمت دے اندر دواں گا ایک مائی نے دروازہ کھولیا دروازے دے جو کھول کے آواز دیتی ہے ابراہیم تیرا چاچا آذر کتھے میں آپ نے فرمایا اماں دسنا تینوں میرے چاچے دے نال کی کم میں آواز دی جواب آیا بیٹا میں انہاں کولوں خدا لینا ہے بت لینا ہے جس وقت گل کی تھی اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے اس مائی تے سوال کیتا ہے مائی تے دسنا مینوں جیڑا تیرے کول پہلے والا خدا ہے وہ کدھر گیا مائی نے جواب دیتا میں کیا بچیا کی دسا رات چور آئے نے گھر دا سامان بھی لیا تے خدا نو بھی لے دے گا سامان بھی لیا تو خدا بھی لے دے گا میں پوچھنا ہوئے بلی کہ جیڑا بت اپنے آپ نو چوری تو نہیں بچا سکتا اگلے دا کی خیال کرے گا یاری وہ اگلے دا کی خیال کرے گا تو اس واسطے اسی تے الحمدللہ سچے نو منن والے ہیں بابا کہنا سبحان اللہ نہیں آج بھی آپ باروں باپ جاؤ گے بڑے بڑے قسم دے تمہیں ملن گے بڑے بڑے ہار سنگار پتہ نہیں نک کیویں دے اللہ معاف کرے ایک دے جانوراں دے نقش نین ہوندے نے جویں انہاں نے بنا کے رکھے ہوندے نے انہاں پتہ نہیں پھر پوجا کر رہے ہوندے نے الخیر پھر کی ہویا جناب اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ نے اس مائنو پوچھا اما رات والا جو تیرا رات والا خدا کی تے جنی پہلے پوجا کر دی سے جواب آیا رات چورے آئے نے سامان بھی لیں دے گا میرا خدا بھی لیں دے گئے جس وقت نے گل کی تھی اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ بولے نے کہنے نے اما دس دے صحیح وہ جس خدا نے اپنے آپ نو چوری تو نہیں بچایا اما تینوں کی بچائے گا نا نہ سچے رب نو من لے جس وقت گل کی تھی وہ بی بی کہنے لگی تے دسنا بچیا وہ سچا رب کتھوں ملے گا جیڑا حج دا سنن والا ہے جیڑا میری مشکلہ سنن والا خدا کتھوں ملے گا جواب آیا اے ابراہیم خلیل اللہ بولنے نے فرمایا ماں میری نبوت نو من لے تے میرے رب سچے نو من لے اللہ دے نبی کے اگے دعا اللہ دے نبی نے اگے گل کر دی ہے مائی کہنی تیرے سچے رب دی کی گوالٹی ہے فرمایا ماں میرا سچا رب ہوئے جنہ دے بارے قرآن بھی بولے آئے جنہ دے بارے قرآن کہندا والاول والآخر والظاہر والباطن میرا رب ہو جڑا ہمیشہ لین والا میں جڑا سب تو اول بھی ہے سب تو آخر بھی ہے فرمایا اماں میرا خدا ہوئے میں اس خدا نو منن والا ماں جڑا ان اللہ علی کل شیء قدیر اما میرا رب اوے میرا خدا ہوئے جڑا ہر شاید قدرت رکھنے والا ہر شاید مالک میں اس رب نو منن والا ماں جڑا جن دے بارے اللہ دا قرآن کہندا ہے واللہ خیر الرازقین میرا رب ہوئے جڑا رزق دین والا رزاق اللہ اکبر کبیرہ فرمایا اماں کے دیئے بچیاں اید دسنا تیرا رب دیا کی صفتہ دے شان لانے فرمایا اماں میرا رب ہوئے جنہ دے بارے قرآن بولے اللہ نور
السماوات والارض فرمایا میرا رب ہوے جنہ دے بارے قرآن بولیا تولج اللیل فی النہار و تولج النہار فی اللیل فرمایا میرا رب ہوے جڑا رات تو دن نو لیاندا دن تو رات نو بناون والا اللہ اکبر کبیرہ رب دی شان دے بارے قرآن پڑھدا جاواں تے سارے دا سارا قرآن میرے رب دیا شانہ بیان کردا وے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم جدوں ایک اللہ پہ کر دینے بابل شہر دی اندر بلکہ پوری روح زمین دے ہوتے اس وقت رب دا نام لین والے کلے ابراہیم جدوں مائی نو میرے رب دیا شانہ دے صفتہ بیان کر کے دسیا اے مائی بھی اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دی نبوت نو بھی من گئی تے خدا دی توحید بھی ایمان لے کے آ گئی خدا دیا شانہ نو بھی من لیا روح زمین دے دو ہستیاں نے جڑے رب دا نام لینی آنے اللہ اکبر کبیرہ وقت گزردا جا رہے آویں اے جڑا خدا لے کے جا رہے نے بازاراں دے اندر گلیاں دے اندر جدوں لے کے جا رہے نے اینوں کدے ادھروں ٹھنڈا وجیا کدی گندی نالی دے اندر پیا جا رہا ہے کدی ادھروں پیا وجدا ٹھنڈا کدی مکھیاں پئیاں پہ رہیاں نے کس قدروں کن بھی ٹوٹ گیا کسے لباسوں لت بھی ٹوٹ گئی بازو بھی سارے دا سارا خدا تباہ و برباد ہو گیا پر اپنے آپ نو بچا نہ سکیا آنا اس واسے سنیا او مسلمان تینوں مبارک ہوئے اللہ نے تینوں کسے یہودی دے گھر نہیں پیدا کیتا کسے ہندو دے گھر اندر نہیں پیدا کیتا کدی سکھ دے گھر بھی نہیں آیا اس گل دا بھی کدی شکر منایا کر اے اللہ تیرا بڑا شکر ہے منو مسلمانہ دے گھر دے اندر پیدا کیتا منو مسلمانہ دے گھر دے اندر میں آیا اللہ اکبر کبیرہ جناب حضرت ابراہیم خلیل اللہ اے جدوں پت نو لے آیا تے گھر سٹیا سٹن تو بعد وقت گزردا جا رہا ہے ایک دن انہاں دے جڑا پت خانہ جڑا پت خانے دے سامنے جناب اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ بیٹھے نے گل بڑی محبت آنی سنے آجے ذرا محبت دے نار سنے آجے کی ہویا اللہ دے نبی جدوں دروازے دے سامنے بیٹھے نے دروازے دے سامنے بیٹھے لوگ آئے نے انہاں دے یار آگئے بیلی دے متر آگئے سجن دے یار آگئے کہندے ابراہیم اٹھ چل چلیے فرمایا بیلیوں کتھے جانا ہے جواب آیا ادھر ساڈا میلہ لگیا ہے میلے دے جانا پتہ لگیا جونا پچھلے جمعے میں گل کی تھی میلے دے اے میلہ مناونا وکھاونا میرا کام ہے مننے کوئی نہ مننے مناونا میرا کام نہیں میلہ مناونا مسلمانہ دا کام نہیں رسول اللہ دے امتیاں دا کام نہیں میلہ مناونا بلکہ نمرودیاں دا کام ہے یہ تو نمرودیاں دا کام ہے مسلمانہ دا کام نہیں مسلمان دا کام ہے حضور دی امتی دا کام ہے کہ جس بھی اللہ دے ولی دی درگاہ دے جائے اتھے میلہ نہیں بلکہ عرس منایا جاندہ اللہ والیاں دا عرس ہوندہ میلہ تو نمرودیاں منایا ہے یہ تو نمرودی مناندے رہنے میلہ مسلمان نہیں مناندے اساں الحمدللہ رسول اللہ دے غلام رسول اللہ دے نام محبت کرنے والے ہیں اساں میلے نہیں بلکہ اسی اللہ دے ولیاں دا کی کرنے ہونے ہیں عرس منانے ہونے ہیں عرس منانا چاہیے میلے نہیں اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا میں نساز میں نہیں جا سکتا میں نہیں جانا کچھ علماء نے دے لکھا کہ آپ نے کہا میں بیمار ہاں وہ لوگ بیماری تو بڑا دور رہندے سی ایج میں کرونا دے وچ آکھیا نا 6 فٹ دور ہو جائے اسی طریقے سے وہ لوگ بیماری تو بڑا دور بچتے سی وہ سکا پیو بھی بیاں بچے انہیں کہا مردہ مرجے پر لاکے نہیں ہوگا ماں بھئی ہوئے جنہیں ساری عمر پرورش کی تھی ماں دے قریب نہیں ہوندے سی وہ ایسے لوگوں کی طبیعت سے اچانک دو سال 1.5 سال ساڑھے اندر بھی بیماری رہی ہے نا ایسا بھی ایک دوسرے تو ملنوں بھی گیا اسلام لینوں بھی گیا ہر دور کرنے دی بڑی کوشش کی تھی رسول اللہ دی شریعت دونوں لوگوں نے دور کی پر اللہ اکبر کبیرہ یہ کر نہیں سکتے جتنی مرضی سازشاں کر لیں اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا میں نہیں جانا انہوں نے کی کتا چلے گئے ادھر ملے دے گئے پھر شراباں کباب جو بھی کنجر کھانا ہو جاتے ڈانس ہوئے سارا کچھ ہویا انہوں نے دیکھا اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ دروازے دے کے بیٹھے نا بہت خانہ سامنے چابیاں آپ کو آپ کا چچا دے گیا
انہیں کہ تو اس بتاں دی حفاظت کری ذرا اسی میلے دا چکر لایا یہ جا کے اے ذرا جو شوق نے اسی پورے کرائیے انہیں کہ ٹھیک ہے چاچا جا اللہ دے نبی نو کلے نو ویل مل گئی بت خانے دی کہنا سبحان اللہ اے انہیں بتاں دی شامت آن لگی بولو سبحان اللہ اے جھوٹیاں دی شامت آن لگی تسی سچے دے نام دیکھو نا سبحان اللہ اللہ اکبر کبیرہ جناب اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ آپ نے اندر دروازہ کھولے اندر گئے اندر جاگے کی کیندہ او دروازہ کھولے ہاتھ بچ کہاڑا لے لیا کلہاڑا لے گے اندر داخل ہو گئے کسے دی لد وڈنی شروع کر دیتی کسے دا انہوں نے سر لا دیتا کسے دے ٹکڑے دے قیمہ بنا دیتا سارے بتاں دا برا حال انہوں دا برا حال کرن تو بعد کسے دا پیڑ شکر دیتا ہوئے ایسے طرح بتاں دنار بڑا برا حال ہو گیا بتاں دی بڑی بڑی شامدیں آ گئی اللہ اکبر کبیرہ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے اے جڑا انہاں بتاں دا سردار ہے انہاں دا جڑا سب تو وڈا خدا ہے انہاں خداواں دیاں میں کوالٹیاں نے کوئی وڈا کوئی چھوٹا کوئی بہتا دین والا کوئی تھوڑیاں سننے والا اللہ اکبر کبیرہ برنا اللہ میرے رب دی شان ہے کوئی ماڑا ہوئے کوئی ادنا ہوئے کوئی آلہ ہوئے کوئی سنان والا دے ہوئے میرا رب سارے دی سننے والا ہے نہیں ویکھیا جانا ہے غریب ہے یا ماڑا ہے یا چودنی ہے یا وڈیرا ہے نالا اللہ اکبر کبیرہ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے وہ جڑا کلہاڑا ہے وہ جڑا وڈا انہاں دا خدا انہیں موڑے دے رکھ کے ہاتھ وچ بڑھا دیتا جدوں پھڑاؤں تو بار باروں کنڈا لایا تے گھر نوں ڈر گئے اے ادھر شیطان انسانی روپ دھاریا میلے تے چلا گیا میلے تے جا کے کہنے لگا او لوگو تسی کدھر آ گئے اپنے خداواں دا بھی تے پتہ کرو گل بڑی وڈی اپنے خداواں دا بھی پتہ کرو شکر مالک جس مالک نو اسی مننے آ نا سانو اوندا پتہ نہیں کرنا پیندا او ساڈا پتہ رکھدا ہے او بولو تے صحیح سبحان اللہ او ساڈا پتہ رکھدا ہے اونوں پتہ کرنا سانو پتہ کرنا ہوندا پیندا نہیں ہو بلکہ ان دی شان ہے ساڈا پتہ رکھدا ہے ادھر شیطان کہندا ہے او جنوں من دے ہو بتاں نوں من دے ہو جنوں خدا منی بیٹھے ہو جا کے پتہ تے کرو انہاں دا کی حال ہے اللہ اکبر کبیرہ آج بھی اگر بت پوجا کرنے والے تھوڑی جی ایک ریت دے ذرے دے برابر بھی عقل ہوئے نا بیٹھ کے اے اپنے انہاں رباں دی اپنے دی بت خانے دی شان میرا یقین اور ایمان کہندا ہے انہاں دیاں تعریفاں سن سن کی امید ہے انشاءاللہ انہاں نوں ٹھڈا مار جائے گا تو جڑا ہوئے ذرا تو بیوقوف ہوندا کی کہنا ہے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم خلیل اللہ نے مارے کنڈا تے ادھر شیطان نے اپنی شیطانگی کھیڑی لوگاں نے دوڑاں لگیاں جدوں دوڑاں لگیاں نا جس جانوراں نوں انہاں نے جتھے بننے سی گڈیاں گڈیاں تو ہونیاں کوئی سی گھوڑیاں دی سواریاں سی گدے دی سواری ہوندی سی کھچر دی سواری ہوندی سی یا اونٹ دی سواری ہوندی سی انہاں نے جدوں دیکھیا نا سواریاں نے کہ اج انہاں لوگاں دے آਉਣ دا انداز کوئی وکھرا نہیں نظر آ رہا جانوراں نے اپنی بولی جا ایک دوسرے نوں گل کیتی ہوئے گی کہ آ جڑے لوگ ساڈے مالک ساڈے وال آ رہے ہیں اگے کدی اس انداز دے نال ساڈے وال آندے نہیں ویکھے خیر تے ہے وہ بھی تب ڈر گیا جانور ڈر جاندا تے انہاں نے اپنے رسے توڑائے تے دوڑ گئے وہ بھی دوڑ گیا جدوں دوڑے تے پھر سارے بت خانے آ گئے بت خانے آن کے ویکھے تے بتاں دا بڑا برا حال خداواں دا بڑا برا حال کی بن گیا قیامت ڈھا دتی کسے نے اللہ اکبر کبیرہ بچے پتہ کریے بھی کون ہے اے ظلم کن نے کیتا انہاں وچوں ایک پھر کسے نے آکھیا انہاں کہ مینوں لگدا ہے کہ او جڑا نوجوان آزر دا بیٹا نہیں ابراہیم خلیل اللہ تارخ دا بیٹا تارخ آپ دے والد دا نام تارخ ہے اور آپ دے چچے دا نام آزر سی انہوں کہ جڑا انہاں دا بیٹا نا انہاں نے یہ کام کیتا میرا شک ہے تسی بلاؤ یہ مقدمہ چلتا ہویا بے ایماناں دا آئی جی سارے تو وڈا کمینہ نمرود دی بارگاہ چ چلا گیا اے نمرود دے دربار وچ مقدمہ درج ہو گیا انہیں آکھیا اپنے جلاد جتنے سپاہی سے انہیں کہ لیاؤ اس جوان پھڑ کے تے نمرود ایک بڑا چلاک اور شاطر بندہ سی بڑا تیز تراز سی انہیں آکھیا جی پتہ کرنا نے انہی ظلم کیتا ہے اے سامنے دروازہ بند کر دو انہی کھڑکی کھول دے ایک کھڑکی دے اندر جدوں اگر چوک کے لنگیا
تے پھر سمجھ لینا اے انہیں نہیں کیتا، اے انہیں نہیں کیتا، تے جے نہ جھکیا تے پھر سمجھ لینا انہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر ہن سپاہی بھی جا رہے ہیں، فوجاں بھی جا رہی ہیں اللہ دے نبی نو پکڑن واسطے۔ اللہ دے نبی دے گھر دا انہوں نے گھراؤ کر لیا، ہر پاسے آوازاں آئیاں ابراہیم بارے آ جانا۔ جدوں انہوں نے جا کے ویکھیا اللہ دے نبی بارے آئے، پوچھا بیلیو کدھر آئے ہو؟ جواب آیا نمرود بلا رہے آئے، تساں جڑا ساڈے خداواں دے نال بڑا ظلم کیتا ہے۔ اے جدوں انہوں نے آوازاں سنیاں گلاں سنیاں، آپ نے فرمایا بیلیو چلو میں چلنا وا۔ دو چار قدم چلنے نے، جدوں دو چار قدم چلن تو بعد پیچھے نگاہ ماری، دل وچ خیال آیا چاچا میرا میرے نالے آئے گا، میرے چاچے دی اولاد میرے نالے آ جائے گی، میرے رشتہ دار میرے اس دکھ دے شریک بن جان گے۔ برنالا بیلیوں کوئی نہیں، میاں صاحب ہی گل کردہ گئے نے۔ آپ نے فرمایا دنیا ڈاڈی پر اسیاں مارے تے درد اف نہ کرے دے۔ دنیا ڈاڈی پر اسیاں مارے تے درد اف نہ کرے دے۔ وہ ٹر جاون اے محبوب جنا دے، نہ جوندے نہ مرے مردے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم خلیل اللہ نو جدو ویکھیا پیچھے کوئی رشتہ دار بھی نظر نہیں آ رہا، کوئی سجن یار بھی نظر نہیں آ رہا، چاچا بھی کن کر رہا ہے، ہر بندہ کن کر کے ڈر گیا ہے۔ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ جلدے آیا، اے جو دوست دروازے دے آئے ہن ہووے بھی اللہ دا نبی تے پھر عقل مند نہ ہوئے، عقل نہ ہوئے نبی نہیں ہو سکتا، انہاں دیاں چلاکیاں نہ سمجھے نبی نہیں ہو سکتا۔ اللہ دے نبی نے دیکھیا دروازہ بند ہے، کھڑکی کھلی ہے، آپ نے فرمایا دل وچ خیال آیا، اللہ دی طرفوں الہام ہو گیا، فرمایا ابراہیم اے لوگ تانوں چکانا چاہتے نے، لوگ تانوں چکانا چاہتے نے، انہاں دے سامنے چکنا نہیں، انہاں دے سامنے ڈٹ جانا ہے۔ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے جس وقت اس باری دے اندر گئے، اس کھڑکی دے کول گئے، ہر فرعون دی نظر، ہر نمرود دی نظر، اور نمرودیاں دی نظر بھی کھڑکی دے میں۔ نمرود اپنے تختے پیٹا کھڑکی والے ویکھ رہا ہے، پچھلے سپاہیاں دی بھی نظر حضرت ابراہیم دے وے کیویں لنگدا ہے۔ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے اپنا پہلے قدم اندر رکھیا ہے، جدوں قدم رکھیا تے سارے نے سر دے ہاتھ ماریا، ایک ہی بنے آسی دینیاں کوششاں کیتیاں، اتنے ڈرامے کیتے، اتنے ہلے کیتے، ساڑیاں دے ساریاں کیتیاں مہندہ رائے گا گیا، ساڑیاں دے مہندہ فیل ہو گیا۔ اسی ابراہیم نو چکاؤں دی کوشش کی دیئے پر چکیا نہیں، ساڑے سامنے ڈریا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے نبی نو کٹارے میں چلے آنا گیا، اللہ دے نبی کھڑے ہو گئے، نمرود کہنے لگا پہ ایمان کہنا تو منو سجدہ کیوں نہیں کیتا، او بچیا منو سجدہ کیوں نہیں کیتا۔ آپ نے فرمایا نا میں تینوں کیوں کرا، تو کون ہے، تیرے اندر کی صفتان ہے؟ انہیں آگیا میں خدا ہوں، زمانہ میری خدائی نو مندہ ہے،
زمانہ مینوں مندا ہے اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا میں نہیں منن والا میں نہیں منن والا ہاں پہلے منو میری گلاں دا جواب دینا پھر میں تینوں بھی خدا من لواں گا آپ نے فرمایا دس کے او نمرود بے ایمان اے دنیا دا کمینہ بولے آوے کہن لگا یا نکرونا پھر دسو کی تسی تواڈا سوال ہے جو تسی پوچھو ان حضرت ابراہیم خلیل اللہ بولے نے آپ نے فرمایا نگر میرے رب دی شان ہے مردیاں نو زندہ کر دے تے زندیاں نو مردہ کر دینا وے جا تم مردے نو زندہ کر دے تے زندے نو موت دے دے میں تینو خدا من لواں گا اس بے ایمان بڑا شاطر سی نا انہیں فورن کی کیتا مقدمہ کھولیا سامنے دو بندیاں دا مقدمہ آ گیا ایک نو تختہ دار تے لڑکونا سی ایک بندے نو جڑی انہوں معافی ملنے والی سی انہیں واسے معافی نامہ جاری ہو گیا انہیں کی کیتا جنہیں واسے معافی نامہ جاری کیتا انہوں تختہ دار لڑکا دیتا تو جڑا انہیں تختہ دار لڑکا ہونا سی انہوں معافی دے چھڑی کہن لگا ویکھنا انہوں موت ہونے والی سی اے بچ گیا اے بچن والا سی پر انہوں موتیں آ گئی ہیں اللہ اکبر کبیر آپ نے فرمایا ایک سوال دا ہو جواب دے اے بے ایمان کہن لگا پچھونا فرمایا میرے رب دی شان ہے کہ تولج اللیل فی النہار و تولج النہار فی اللیل میرے رب دی شان ہے او دن وچوں رات نو پیدا کرتا ہے رات وچوں دن نو بناوندا وے او دن تو رات لے کے آندا ہے رات تو دن لے کے آندا وے جا تو میرا رب اے مشرق والوں سورج جڑاندا تے مغرب والوں غروب کردا وے جا نہ پھر تم ہی کر کے وکھانا اللہ اکبر کبیرہ نمرود نے جو گل سنی انہوں پتہ لگ گیا اس گل دا جواب دے میں دے نہیں سکتا نہ میں کر سکنا وا دنیا دا جھوٹا تے کمینہ بے ایمان ان فارن نے اپنے سپاہیاں نو آرڈر لا دیتا جلدی کرونا چیخا بجاؤ چیخا بال دیتی گئی بڑا وڈا اگ دا پہاڑ بالیا گیا اگ دا جو پہاڑ بال دیتا گیا اللہ دے نبی نو گلوپیے دے اندر بٹھایا گیا اے تو ساتھی کیوں ہونا پہلے دور دے اندر آج تو 15-20 سال پہلے میں خود کردہ رہا ہوا آج تو 15-20 سال پہلے رسیاں لے گئے ایک چھوٹا جا ٹوکڑا یا کپڑے دا ٹکڑا لے کے وچ روڑا رکھ کے انہوں کما کے زمین دور چھٹیا کر دے سینا ایسے طرح انہوں نے گلوپیا بڑھایا انہیں اندر جناب حضرت ابراہیم خلیل اللہ نو بٹھایا بٹھاؤں تو بعد اوتھے جڑی اگ پئی بننی جڑی آسمانہ نار پئی گل کر دیئے اللہ دے نبی نو سٹیا ہے اللہ دے نبی جو پرواز کرتے ہوئے آگ دے اندر گئے اللہ رب العالمین دا پیغام آ گیا اے آگ نو حکم آیا ہے قل لا یا نار کونی بردا و سلام من علی ابراہیم آگ نو کے گلزار بن جا لوگاں واسے تو آگ ہی رہ لوگاں واسے تو آگ ہی رہ پر میرے ابراہیم واسے آگ نہیں بلکہ گلابیاں پتیاں بن جا اللہ اکبر کبیرہ اللہ دے نبی آگ وچ چلے گیا کوئی دیڑے آگ بلدی نہیں بجی لوگاں دیکھیا اے نمرودی بیٹی جی محل دے چڑھی انہیں دیکھیا کہ انہیں کہا دیکھا دے صحیح آگ والا تو دیکھیا کہ ایک سونی صورت والا جنہوں گلوبی نے اندر بٹھا کے آگ دے وچ سٹیا اپنے مالک دی بارگاہ دے اندر سجدے وچ رکھیا ہویا تے اپنے مالک دی عبادت بھی کرتا ہے ایسی حضرت ابراہیم خلیل اللہ گلیوں اس درس نے آج دے جمعہ نے سانو اے سبق دیتا کہ ایک بندہ بھی ہوئے نا ایک بندہ بھی ہوئے روئے زمین ایک سیڑتی ہو جائے نمرود جیسا بادشاہ ہوئے ظالم اور ظلم کرنے والا بادشاہ ہوئے اگر اسلام دی طاقت اسلام دے برخلاف آ جائے فرمایا پھر ڈریا جنا کہ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ نے کلیاں نے نمرود دی بادشاہی نہ ٹکر لائے لی تھی جدو ٹکر لائی نمرود دی بادشاہی دے ٹکڑے دے ہو گئے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دا آگ نے بھی وال بھی نہیں ساڑ تھی
وال بھی نہ ساڑ سکی. یہ وجہ کدوں ہے کہ جدو اسلام دے برخلاف کوئی بندہ آ جائے, کوئی اسلام ٹچ اسلام دے خلاف کام کرنے والا آ جائے, پھر ان دے سامنے کلمہ حق بیان کرنا یہ اللہ دے نبیوں دی سنت ہے. یہ سب تو بڑا جہاد ہے. تو اس واسطے بیلیو اس واسطے کیا جاتا ہے کہ جدو بھی یہ کام کرنا ہوئے دیکھنا ہوئے مور لاؤنی ہوئے اے ویکھ لا اے دین اسلام دے نار منن والا, اسلام دے تابع یا اسلام دے نار محبت کرنے والا. اگر اسلام دے خلاف کام کرنے والا کہ پھر ساڈا کچھ نہیں لگتا. کیوں کہ سانو ہر چیز نارو پیارا, ماں باپ نارو پیارا, اولاد نارو پیاری, ہر چیز نارو سب تو ود کے جی چیز پیاری ہے وہ مصطفیٰ کریم علیہ السلام دی محبت ہے. اللہ دے نبی دا دین ہے. جیڑا دین دا نہیں وہ ساڈا بھی نہیں, جیڑا دین دا نوکر ہے ساڈے آن والی نسلاں بھی ہوں. اس واسطے اللہ دے نبی ڈرنا نہیں چاہیے. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ نے کلیاں نے یہ نہیں کیونکہ پنڈ تھان دی ریاست سی یا ایڈا کہ ساڈے پاکستان جی ریاست سی یا ہندوستان جی سی, نہیں ایڈی وڈی ریاست سی جتوں سورج چڑھدا سی تے جتے غروب ہوندا سی, جتے ذکر خدا دی خدائی سی, اے کہہ لو جتے ذکر روح زمین سی. دوسرا بادشاہ نہیں سی, ایک کوئی بادشاہ سی جنہ نام نمرود سی. اللہ دے نبی نے کلے نے کلمہ حق بیان کیتا. اس واسطے ظالم دے سامنے کلمہ حق بیان کرنا چاہیے, کر دیا رہنا چاہیے. حالات دیکھ کے ڈال مڈول نہیں کرنا چاہیے, حالات نو دیکھ کے اگے پیچھے نہیں ہونا چاہیے. لو جی حالات خراب نے تو لہذا پھر 4 دن ٹھہر کے پھر آ جاواں گے, پھر اسلام والا آ جائیں گے, پھر اسلام کی گل کر لواں گے. ہن حالات خراب نے تے اپنے آپ کو بچاؤ نہیں. دیکھو تے گل ہے حالات خراب وچ تے اسلام دا نام لینا تے کلمہ جہاد ہے. اس واسطے بیلیو اندے وچ یہ بھی سبق ملیا کہ جدوں بھی کوئی ظالم ہوئے تے ظالم دے سامنے کھڑا ہونا یہ اللہ دے نبیاں دی سنت ہے. دوسرا یہ سبق ملیا کہ جڑا میلے والی گل کہ الحمدللہ یہ قرآن دی تفسیر ہے, قرآن جو تیار پڑھ لو قرآن جندا دل کردا ہوے تسلی کرنی ہوے کہ نمرودیاں نے میلہ بنایا. اللہ دے ولیاں دا میلہ نہیں جی ہوندا, اللہ دے ولیاں دا کی ہوندا ہے. اللہ نے زبان دیتی ہے تے بول گیا کہ جو کی ہوندا ہے اللہ دے ولیاں دا عرس ہوندا ہے. جتھے ہوئے کنجر خانہ ڈانس کیتے جا رہے ہون ہیں, جتھے شریعت دیاں دھجیاں اڑائیاں جا رہی ہون, او اللہ دے ولی دا قصور نہیں ہوندا. یہ یاد رکھیا جو کیونکہ انہوں نے اپنی زندگی بسر کر لی, وہ اپنی کر گئے نے. یہ سارے دا سارا اگلا کام ساڈا ہی ہوندا ہے, ہندا جواب ایسا ہی دینا ہے. اس واسطے بیلیوں کوئی بھی ایسا کام نہ کرو جند نار اللہ دے ولی دی درگاہ دا عزت پمال ہوندی ہوئے, اللہ دے ولی دی درگاہ دا حیا برقرار نہ رہندا ہوئے, او تے گانے چلن ڈانس ہوئے تے پھر ایک گل شریعت وچ جائز نہیں. شریعت یہ کہتی ہے کہ اللہ دے ولی دی درگاہ دے گانے نہیں بلکہ اللہ دے ولی دی درگاہ دے قرآن دی تلاوت ہونی چاہیے, اتنے مصطفیٰ دیاں حدیثاں سنائیاں جانیاں چاہیے. اللہ کی دعا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اور انشاءاللہ حضرت بابا جی